او میرا اللہ میں راتی بھی نہیں ستا، میرا اللہ میں دن نو بھی نہیں کھاتا، کھاندیاں دے سر تے گیا، ستیاں دے سر تے گیا، انہاں ماریا تاں بھی گیا، انہاں چکیا تاں بھی گیا، او اگوں بھج پین تاں بھی گیا، میں تاں ایہو آکھیا ہے سنن والا ہکو اے، جڑے پنجاں نو سڈین دے او ککھ سنن دے قابل، نبی انتا ولی انتا غوث انتا کتب انتا، او کملیو سڈو اس نو جڑا جواب دیندا ہے، جواب او دیندا ہے جنتے موت نہیں آندی، موت اس تے نہیں آندی جنوں اللہ رب السماوات والارض، جس نو رب السماوات والارض کیندا ہے، اللہ خالق کل شیء وهو بكل شیء علیم۔ اللہ دے پاک پیغمبر دین سڈو اس نو جڑا سندا ہے، سندا ہوئے جن تے موت نہیں